بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، تسبیحات، تمجیدات اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے دوستو اور بزرگوں، نوجوان ساتھیوں، اللہ رب العزت کا بے حد شکر ہے کہ جس مالک نے سانو ساریاں جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے، اور اللہ کا یہ بھی بہت بڑا انعام ہے کہ جس مالک نے سانو ساریاں اپنے آخری پیغمبر دی امت دی اندر شامل ہون دا شرف عطا فرمایا ہے۔ جس آیت کریمہ نو تلاوت جو تھوڑے سامنے کیتا ہے، اللہ رب العزت دی پاک کلام دا 28واں سپارہ ہے، سورۃ المنافقون دیا آخری 3 آیات نے۔ ان 3 آیات دی اندر اللہ اپنے بندیاں نو فرما رہے نے کہ جڑے ایمان والے لوگ اور نیک لوگ نے آخرت کی تیاری کر لو، اگر موت دا وقت قریب آ گیا پھر تو ایک سیکنڈ کی بھی مہلت نہیں ملے گی۔ اگر انسان مرن تو پہلے اللہ کے رستے دے اندر 1 روپیہ بھی خرچ کرتا ہے تو حضور علیہ السلام نے فرمایا جدو انسان دی موت کا وقت قریب آ جاتا ہے پھر انسان احد پہاڑ کے برابر بھی صدقہ کرے، اللہ کے رستے اندر مال خرچ کرے، او دے مال خرچ کرن دا کوئی فائدہ نہیں ہوئے گا، توبہ دا دروازہ بند ہو چکیا ہے، انسان دی موت دا وقت قریب ہے۔ تو اس واسطے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ موت کی تیاری کرو اور آخرت کی فکر کر لو۔ اور صحیح ترمذی دی حدیث ہے کہ حضور علیہ السلام نے فرمایا حازم اللذات یعنی الموت، فرمایا لذتاں توڑ دینے والی چیز یعنی کہ موت، انہوں یاد رکھیا کرو کہ ایک وقت آنا ہے اسا سارے اس کائنات دی اندروں چلے جانا ہے، ایک وقت آنا ہے کسے بھی اس دنیا دے اتے نہیں رہنا، ہر انسان دنیا تو چلا جائے گا۔ اور فکر کس طرح کرنی ہے؟ میرے محبوب دا فرمان پڑھو، فکر کس طرح کرنی ہے؟ اصحاب رسول دی زندگی پڑھو، سمجھ آ جائے گی کہ انہاں بھی دنیا تے زندگی بسر کیتی ہے، اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے بھی دنیا تے زندگی بسر کیتی ہے،
اور سانو بھی زندگی بسر کرن دا متعلق میرے محبوب نے دسیا ہے سانو دے مطابق زندگی گزارنی پڑے گی. اور رب دا قرآن سنو, محمد دا سچا فرمان سنو. اللہ میرے سمیت سبرا نو عمل کرن دی توفیق عطا فرمائے. ساڈا جمعہ پڑھنا اللہ قبول فرمائے. رمضان دا پہلا جمعہ ہے, دوسرا روزہ ہے. اللہ ساڈے رمضان دے قیام اور صیام اور عبادات اپنے دربار اندر قبول فرمائے. اللہ فرماتے ہیں اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو. اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ. جدو ان گناہگار لوکاں دے موت دا وقت قریب آ جاندا ہے, جدو موت دا فرشتہ انہاں دی چارپائی دے قریب آ جاندا ہے, اے سارے دنیا دے گناہگار بندے اپنے رب دے سامنے آرزواں کردے ہیں عرشاں والیا ایک منٹ دی سیکنڈ دی سہولت مل جائے, اللہ ایک منٹ دا ٹائم مل جائے. عرشاں والے اسی دنیا تے نیکیاں کر لئیے, اسی دنیا تے اوتے رہ کے نیکیاں کما لئیے, پر عرشاں تو آواز ہوندی ہے کملے ہو تانوں میں 30 سال دی زندگی دتی سی, میں 40 سال دی زندگی تانوں عطا کیتی سی, تسی 50-60 سال زندگی گزار کے آئے, کوئی 100 سال تک زندگی گزاردا رہے آئے, پر کملے ہو تسو دنیا تے مینوں بھلا دتا سی, تسی دنیا تے میرے تو دور ٹر گئے. ہن اندے سانو دولت مل جائے, ٹائم مل جائے, وقت مل جائے, سانو دنیا دے اوتے اسی بھی کوئی نیکی دا کم کر لئیے. چلے ہو اینی دیر کی کردے رہے ہو, اندے کی نے رو رو کیسن دنیا اندر پیچ ربا ایک واری, رو رو کیسن دنیا اندر پیچ ربا ایک واری. من قرآن حدیث نبی دی اسی کرسوں تا بیداری, حکم حضی ہن دنیا اندر ہرگز مول نہیں جانا, وچ عذاب جہنم اندر جو دائم برا ٹھکانا. مکی مسجد والے ہو, گجن والا دیو ساتھی ہو, میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے ہیں الدنیا سجن المؤمن و جنت الکافر. فرمایا رب نے دنیا اے جڑی کافر بندہ اے دے واسطے جنت بنا دیتی ہے, تے جڑا مومن بندہ رب نے اے دے واسطے دنیا قید خانہ بنا دیتی ہے. مومن بندے دا تے دل ہی کوئی نہیں لگدا, مومن بندہ تے ہر ویلے اپنے رب دا دیدار کرن واسطے تیار رہندا ہے. مومن نو ہر وقت فکر لگی ہوندی ہے میں کدو وقت آئے تے اپنے رب دا دیدار کراں. فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی
فی عبادی وادخلی جنتی. کیا دیو سبحان اللہ. اللہ سانو بھی آخرت کی فکر کرن دی توفیق عطا فرمائے. ادھر ایمان والا بندہ دیدار دا انتظار کر رہا ہے تے میرے پیغمبر فرماتے ہیں الدنیا سجن المؤمن و جنت الکافر. مدنی کریم آقا فرماتے ہیں دنیا دے نال دل نہ لگایا جائے, دنیا دے نال تسی پیار نہیں کرنا بلکہ آخرت دی تیاری کرنی ہے. تے میرے پیغمبر فرماتے ہیں جڑا انسان دنیا دنیا کہندا ہے رب نو دنیا تے دے چھڈدا ہے پر آخرت دے اندر اس بندے نو سہولت نہیں ملے گی جڑی ایمان والے بندیاں نو سہولت ملنی ہے. میرے پیغمبر فرماتے ہیں دنیا تے دل نہ لا لیا جائے, دنیا نال محبت گھوڑی دنیا چار دہاڑے, دنیا نال محبت گوڑی دنیا چار دہاڑے, نال کسے دے نہیں نہ رسی دنیا دین بگاڑے. میرے پیغمبر فرماتے ہیں کائنات والے ہو دنیا تے اپنا دل نہ لگا لیا جائے. میرے پیغمبر اپنے صحابی نو فرماتے ہیں کن فی دنیا کا انک غریب او عابر سبیل. میرے صحابی میرے پتر دنیا تے اگر زندگی بسر کرنی ہے ایک مسافر بندے کی طرح زندگی بسر کرنی ہے. پترا جے صبح کر لوے تے شام دا فکر نہ کری, اگر شام تینوں زندگی دے اندر آ جائے شام تو گزار لوے صبح دا فکر نہ کری. کوئی پتہ نہیں شاماں دی ڈوری کدوں کو ٹوٹ جانی ہے کدوں موت دا پیغام آ جانا ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں ایک دن سوچیا میں اللہ دے نبی دے گھر دے اندر تے جاواں میں ویکھاں تے صحیح میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر دنیا دا سامان کنا کو ہے. میں جا کے ویکھاں تے صحیح آخر تے ساڈا پیر ہے, آخر ساڈا لیڈر تے رہنما ہے. اسی تے اپنے نبی دا کلمہ پڑھیا ہے. میں ویکھنا چاہنا میرے نبی دے گھر دے اندر دنیا دا سامان کنا کو ہے. مکی مسجد والے ہو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ٹردے جا رہے ہیں انج ٹردے میرے نبی دے گھر دے اندر داخل ہو جاندے ہیں. اجرے دے اندر میرے محبوب لیتے ہیں ایسا کھجوراں دی چٹائی ہے میرے پیغمبر آرام کر رہے ہیں. حضور ایسا جدو بندے میں حضرت عمر نو تے آپ اٹھ کے بیٹھ جاندے ہیں. حضرت عمر آندے نے میں ویکھ کے حیران ہی رہ جانا وا میرے نبی دے گھر دے اندر دنیا دا سامان ہی کوئی نہیں. ایک مشکیزہ پیا وہ بھی سکا پیا ہے تے اللہ دے نبی دے گھر دے اندر تے سون واسطے نرم بستر بھی کوئی نہیں. میرے پیغمبر چٹائی اتے لیٹے میں آرام کر رہا میں. حضرت عمر میرے محبوب دے کولو چلے جاندے میں تے رونا شروع کر دیندے میں. آقا فرماتے نے ما یبکی کا یا عمر بن الخطاب, فرمایا عمر کیوں تو رونا پیا کی وجہ بن گئی ہے. اندر سونیا ایک دنیا تے زندگی بسر کرنے والے او کیسر تے کسرا رب دے دشمن نے دن رات رب دیاں نافرمانیاں کردے نے. سونیا انہاں واسطے نرم گدے نے. سونیا تسی بھی رب کولو دعا کرو اللہ تانوں بھی نرم تے ملائم بستر عطا کر دے. آقا فرماتے ہیں عمر میرا تے دنیا تے نہ تعلق ہی کوئی نہیں. میں دنیا بنان واسطے نہیں آیا بلکہ میں تے آخرت سنوارن واسطے آیا. اے دنیا تے سہولتاں تے اے کافر بندیاں واسطے میں دنیا تے آرام کرن والی جگہ تے کافراں واسطے وے. اسی آرام کرنا تے آخرت تے تینوں آرام کرنا ہے. عمر میرا تے دنیا تے نہ تعلق ہی کوئی نہیں. عمر میرا تے
اس طرح تعلق ہے فرمایا جی میں مسافر بندہ ہے، مسافر بندہ دنیا تے زندگی بسر کرتا ہے، رستے اندر جاندا تے سامان لگ کے جاندا ہے، فرمایا جتھے اندر ٹائم لگ جاندا ہے آرام کردا ہے پھر اگے ٹر پیندا ہے، فرمایا انسان دی زندگی بھی مسافر بندے دی طرح ہے۔ مکی مسجد والے ہو تیرا تے میرا حال ہے اج جدے کول ایک موٹر سائیکل آ جائے وہ آندا ہے اللہ مینوں گڈی تے کار بھی مل جائے، جدے کول ایک گھر ہوندا ہے وہ آندا ہے کاش کہ میرے کول محل ہون تے میں وڈی وڈی سٹیاں دے اندر گھر بناواں، وڈے وڈے ناؤ ٹاؤناں دے اندر اپنا مکان بناواں، لیکن میرے محبوب دا بھی ذرا جناب سیرت دا مطالعہ کر، میرے نبی کی فرما رہے ہیں آقا فرماندے نے عمر میرا تے دنیا دے نال تعلق ہی کوئی نہیں، ایک دن گھڑی وشا کر ستا تے نازک بدن سہارا تے نقش کڑی دے جسے اتے سب ہوئے اشکارا، عرض کیتی عبداللہ حضرت کہو فراش وشائیے، حکم کرو تے وقت سون دے ایٹ بشار وشائیے، تے میرے نبی کی فرماتے نے میں تے دنیا سیر نہ کوئی، خود حضرت فرمایا دنیا رحم مثال ہے میں جنہیں راہ وچ رخ داں سایہ، سائے ہیٹھ لوے دم راہی ہو جائے پھر روانہ، اس دم کارن تک کوئی آکر طلب کرے سمیانا، آقا فرماتے نے عمر میرا تے دنیا دے نال تعلق ہی کوئی نہیں، میرے پیغمبر فرماتے نے دعا کریا کرو ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ میرے پیغمبر فرماتے ہیں مکی مسجد والے دعا کریا کرو اللہ دنیا بھی دے تے آخرت بھی دے دے، اللہ دنیا تے زندگی بسر کرن دی توفیق دے، دین بھی ملے تے دنیا بھی مل جائے۔ میرے پیغمبر فرمایا کرتے سن حالی بھی نہیں جے سمجھے مکی مسجد والے ہو گجرا والا دیو ساتھیو آؤ تانوں میں دسا میرے پیغمبر دا صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں آندے نے ایک دن میرے نبی ایسرا بیٹھے میں بیٹھیاں کا مسکرا رہے ہیں، اتنا میں مسکرا رہے ہیں، آخر میرے پیغمبر فرماتے ہیں جابر پہ آ رہے ہیں میں اس واسطے مسکرا رہے ہیں قیامت کا دن ہوئے گا میرے نبی دے سامنے ساری مخلوق کھڑی ہوئے گی تے میرے محبوب اسلام فرماتے ہیں ایک بندہ ایسرا میرے رب دے سامنے آئے گا آ کے کہے گا اللہ میں اپنے خلاف کسی بندے نو نہیں اٹھن دینا، اج میں کسی بھی اپنے خلاف گواہی برداشت نہیں کرنی، تے میرے پیغمبر فرماتے ہیں اللہ اپنے بندے نو فرمائے گا اوے پھر تو جے اگر اپنے خلاف کسی بندے دی گل نہیں سننا چاہتا تیرے خلاف کوئی بندہ نہ بولے، فرمایا ٹھیک ہے انجی میں رب نو قبول ہے پر تیری زبان نو تالا لگ جائے گا، تیرے ہاتھ بھی بولن گے تیرے پیر بھی بولن گے۔ مکی مسجد والے ہو اج دنیا دے تے جن مرضی تسی ظلم کر لو، اج دنیا دے تے تسی جتنے مرضی گناہ کر لو تانوں کوئی پوچھن والا کوئی نہیں، یاد رکھو اج دنیا دی عدالت تو بچ جائے گا لیکن قیامت دے دن جڑی رب دی عدالت ہے اوتھوں تینوں کون بچائے گا؟ فرمایا رب دے سامنے بندہ کھلوتا ہے اپنے رب نو کہہ رہا ہے اللہ میں اپنے خلاف کسے بندے نو نہیں بولن دینا، تے رب نے سورہ یاسین اندر فرمایا ہے فرمایا دی زبان نو تالا لگ گیا ہے، ہاتھ بول رہے میں ایدے پیر بولن دے میں ایدے جناب ہر جسم دا انگ انگ بول دائے پیا ال
اليوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما كانوا یکسبون۔ اے بندہ چپ کر کے بیٹھا ہے، یہ ہاتھ بولی جاندے نے، یہ پیر بولی جاندے نے، تے میرے نبی فرماندے نے جب یہ جناب گواہی ہاتھ دین گے، جب یہ گواہی جناب پیر دین گے، اپنے ہاتھوں نو کٹے گا، اپنے جناب پیروں نو لان تے تان کرے گا۔ میرے پیغمبر فرماندے نے اس دن دی تیاری کر لو۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے محبوب اسلام فرمان لگے ساتھیو تسی حبشے دے علاقے جو آئے ہو کوئی ایسا دردناک واقعی سنا دیو۔ میرے پیغمبر نے حضرت جابر فرماندے نے سونے اج اسی کشتی تے سوار اچانک ایک مائی بیٹھی ہے وہ ہاتھ دے اندر سامان ہے، ایک بندے نے زور دی مائی نو دھکا دیتا ہے تے ماج کہندی دنیا تے ظالم ظلم کر لے لیکن قیامت دے دن تے فیصلے ہو جان گے۔ میرے نبی فرماتے نے ماں نے گل ٹھیک کیتی سی، دنیا تے ظلم کرنے والوں، دنیا تے رب دیاں نافرمانیاں کرنے والوں، رمضان دے مہینے دی اندر رب دیاں بغاوتاں کرنے والوں، قیامت دا دن ہوئے گا رب دے سامنے ہر ایک نے پیش ہو جانا ہے۔ حالی بھی نہیں سمجھیا مکی مسجد والے ہو، میرے پیغمبر دا ساتھی ہے حضرت عمر بن عاص کہتے رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر دا ساتھی ہے، موت دا وقت قریب ہے، موت دا وقت قریب ہے، اپنے سارے ساتھیوں جمع کر لیندا ہے، آندا میرے سپاہیو تسی بھی جمع ہو جاؤ، وہ بھی جمع ہو جاندے نے، اپنے پتر نو کول بلا لیندا ہے، آندا پتر تو بھی میرے قریب آ جا، پتر بھی آ جاندا ہے، اج پاک دے شرامے دے قریب کھڑا ہے، شکا پتر کھلوتا ہے، دعا کر جڑے ماپے بڈھے نے اللہ انہاں جواناں نو خدمت دی توفیق عطا فرما دے۔ اللہ اللہ کول ہی پتر بیٹھا ہے، ادھر حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں پترا میری تین نصیحتاں نے عمل کر لئی۔ حضرت عمر بن عاص اپنے پتر نو کہہ رہے ہیں، ادھر اپنے ساتھیاں نو کہن لگے اور میرے ساتھیو مینوں اے تے دسو کیا تواڈے نال میں چنگا سلوک نہیں کیتا؟ کہن لگے تساں ساڈے نال بڑا بہترین سلوک کیتا ہے۔ فرمایا دسو تواڈیاں میں خواہشاں پوریاں کیتیاں میں تے کوئی نہیں؟ آندے نے سارے سونیا تو ساڈے نال بڑا پیار تے محبت کیتا ہے۔ حضرت عمر بن عاص فرماندے نے مکی مسجد والے میری طرف دیکھیا جے جمعہ پڑھن دا تے مقصد ہی کوئی ہے ساری زندگی بدل جائے، جڑا سی پورا ہفتہ مسجد دے اندر نہیں آندے شاید جمعے والے دن ہی کوئی ایسی گل مل جائے ساری زندگی تبدیل ہو جائے۔ حضرت عمر بن عاص فرماندے نے اور ساتھیو جے میں تواڈے نال سلوک چنگا کیتا ہے انج کرو میرے تے موت دی سختی بڑی تیز ہے، انج کرو موت دی سختی میرے تو دور کر دیو۔ اللہ اللہ مکی مسجد والےو موت تینوں بھی آ کے رہے گی، مینوں بھی آ کے رہے گی، موت نے تے کسے نوں بھی کوئی نہیں دینی۔ ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی، ہو کے چپ چاپ بوہا اکھیاں دا میں ڈومائے بہ کے میرے کول پھر سارے نے رونا ہے، ہو کے چپ چاپ بوہا اکھیاں دا میں ڈومائے بہ کے میرے کول پھر سارے نے رونا ہے، اور کر کر گلاں میری موت دیاں ہو گیاں ویکھ ویکھ اکھاں سب دیاں رونیاں، کفن دے وچ مکھ اپنا تو لگانا ہے پھر اس زندگی دی گل مک جاوے گی، کفن دے وچ تو اپنا منہ لگانا ہے بہ کے تیرے کو
साथी सज्जन बेली छड्डी जाना जिदे बिच रहना हवेली छड्डी जाना वा और सज्जन साथी बेली अज छड्डी जाना जिदे बिच रहना हवेली छड्डी जाना अल्लाह जाने अगे नाल साडे की होना है फिर इस जिंदगी दी गल मुक जाएगी और बह के मेरे कोल फिर सारे में रोना है अल्लाह जाने अगे नाल तुहाडे की होना है बह के तेरे कोल फिर सारे में रोना है। हजरत अमर बिन आस रज़ी अल्लाह तआला फरमाते हैं साथियों मौत की सख्ती मेरे पे पड़ी है मौत का वक्त करीब करीब है तो मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा साथी कहने लगा पुत्रा मेरी तीन नसीहतां याद कर फरमाया सब तो पहले मेरी नसीहत है जब तुसा मेरा रात मेरे जनाजा उठाना मक्की मशर वाले कभी तुम ही अपने पुत्रा नसीहत दीन वालियां करया कर फरमाया पुत्रा जदों जनाजा उठा के बाप का लेके जाएगा रात को जदों मेरा जनाजा उठाया जाएगा कोई तुसी अग बाल के कब्रस्तान के अंदर मेरा जनाजा नहीं लेके जाना मेरे नबी ने कब्रस्तान के अंदर अग बालन तो मना किया है। दूसरी मेरे पैगंबर इस्लाम का साथी कहने लगा अंदा पुत्रा दूसरी मेरी नसीहत है कि अगर जदों मेरा जनाजा उठाया जाए मेरी मैयत के करीब वैन पाल वाला बंदा भी कोई न होवे कोई बंदा वैन ना पावे। तीसरी मेरी नसीहत है कि पुत्रा जदों मेरा जनाब दुनिया तो मैं तुर जावा तीसरी नसीहत है पुत्रा जदों मैं दुनिया तो रुखसत हो जावा ते जदों तुसा कब्रस्तान के अंदर मेरी चार पई उठा के लेके जानी है पुत्रा तुसी आराम सुकून दे नाल तुसी मट्टी पानी है पुत्र चलती ना करी चलती ना करी कबर ते मट्टी आराम नाल पानी है ते कबर दे उत्ते खलो के एडियां लम्मियां दुआवां करी जिवें कि इंसान दुनिया के उत्ते ऊठ ज़िबा करदा है ज़िबा करन तो बाद खल उतारदा है फिर गोश्त दे टुकड़े बनांदा ते फिर महल्ले अंदर तकसीम करदा है। फरमाया जितना टाइम ऊठ दा ज़िबा करन तो बाद तकसीम करन तक जिन्ना टाइम लगदा पुत्रा मेरी कबर ते खलो के नियां दुआवां करनियां नी अपने पुत्रा नूं दीन पढ़ा जा तेरे मरन तो बाद तेरे पुत्र तेरी कबर ते खलो के दुआवां करनगे कबर ते खलो के तेरे वास्ते मग़फ़िरत दी दुआ करनगे। हजरत अमर बिन आस फरमाते हैं मेरे पुत्रा मेरी तीन नसीहतां में अल्लाह अल्लाह साथियों एक वक्त दौड़ा तुसा भी तुर जाना मैं भी तुर जाना हर एक इंसान ने तुर जाना इंतजार कितना को होएगा और फिर दे के गुसल गल विच कफनी जा पाईया और ले वीरा तेरी आइयो कमाईया और फिर दे के गुसल गल विच कफनी जा पाईया ले वीरा तेरी आइयो कमाईया हो के मजबूर आखिर फटे ते पाया उतार लो कपड़े दे आख सुनाया है और चौधरी शाह बन पिए साहब और दुनिया के उत्ते अपने आप से मक्खी भी नहीं सी दैन देंदा किसी को अपने कपड़े ते हाथ भी नहीं सी लाउन देंदा। अज की वक्त आ गया तेरे कपड़े उतार दे नहीं उतरते नहीं ते कैंची नाल पाड़ पड़ के सुट्टी जाते हैं तेरे कपड़े तेरे गल नाल उतार के थले सुट लेने आंदे की ने उतार लो कपड़े आख सुनाया है किसे दे दिल सरा तरस न आया है फाड़न पोशाक थाओ दाई और फिर दे के गुसल गल विच कफनी जा पाईया ले वीरा
تیری ایوئی کمائیاں چھوڑ کے چلے تینوں پینوں تے پائیاں کسے بھی ساتھ دیتا نہیں تے کیا دینے ہوئے کر لو زیارت لوگوں آخری مار جے اوے کر لو زیارت دی آخری مار جے کر لو زیارت دی آخری مار جے دیر نہ کریو اس دی اوے قبر تیار جے آئے پھر ویکھن واروں واری دوست تے یار ہوئے ویکھن پیارے پیارے تائیں جب موت ہونی ہے پھر کسی نے انتظار نہیں کرنا نہ تیرا کرنا نہ میرا کرنا ہے دعا کر اللہ تینوں مینوں بھی آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے مکی مسجد والیو اللہ نے ایک عمل کرن دی توفیق عطا فرمائے حال ہی نہیں سمجھے آخری بات میرے اب تو شاند ہے پیر مرشد جناب محمد آقا دا پروانہ ہے حضرت عبیدہ بن جراح قید رضی اللہ تعالی صحابی دا نام ہے قید رضی اللہ تعالی رب نے آخیا رضی اللہ تعالی کہہ رہے ہیں رضی اللہ تعالی گورنر نے مصر دے حضرت عمر رضی اللہ تعالی نے فرماتے ہیں عبیدہ میں دیکھنا چاہنا تیرا گھر کنج دا تیرا مکان کنج دا جتھے رہنا تیری کوٹھی کنج دی ہے حضرت عبیدہ بن جراح فرماتے ہیں عمر میرا گھر تو ویکھے گا سوائے روم تو تینوں کچھ نہیں لبنا مکی مسجد والے ذرا دیکھیا کہ میرے پیغمبر دے ساتھی ایویں تے رب نے نہیں آکھیا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا آدھی ٹیٹ ہو کے سبحان اللہ نہیں آتے آکو سبحان اللہ اور ناراض آکو سبحان اللہ یہ چاہیے جاتا نہیں میں اللہ اللہ تے حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالی فرماتے ہیں سونیا تسی میرا کر ویکھن تو بعد صرف رونا ہی اور کچھ نہیں کر سکتے حضرت عمر رضی اللہ تعالی فرماتے ہیں میں دیکھنا چاہنا وا انج ٹرتے جا رہے ہیں سارا شہر ختم ہو جاتا ہے انج باہر جنگل آ جاتا ہے فرمایا عبیدہ کتنے جانا ہے آخر دنیا کی تساں ہر چیز ویکھ لئی ہے اور میرا گھر آ گیا ہے حضرت عبیدہ بن جراح جنگل دی اندر ایک چوپڑی بنی ہے گورنر مصر دا لیکن ایسا چوپڑی کے اندر عبیدہ بن جراح رہندا رضی اللہ تعالی عنہ حضرت عمر چوپڑی کے اندر داخل ہو جاندے ہیں صرف کوئی مسلح نظر آتا ہے کوئی دنیا تے بیڈ نظر نہیں آتے کوئی کوٹھیاں تے بنگلے نظر کوئی نہیں آتے گھر دے اندر پین واسطے ایک جن دے اندر پانی حضرت عبیدہ بن جراح پیندے ہیں اس طرح اے چھت دے نال لٹکیا ہویا فرمایا او بھی خشک لبا ہے فرمایا عبیدہ کیویں تو گزارا کرنا ہے آندا میں تے مینوں تے فرصت ہی نہیں ملدی حکومت کرنی ہوندی ہے لیکن ایک میں ماں دی ڈیوٹی لگائی ہے مینوں اس طرح تین دناں تک کٹھا ہی روٹی پکا کے میرے گھر اندر رکھ جاندی ہے تے جدوں تین دناں دی روٹی خشک ہو جاندی ہے میں پیو کے پانی دے اندر تے پی کے گزارا کرنا حضرت عمر رو رہے ہیں آندے نے عبیدہ اللہ سل جلال دی قسم ہے جنہیں تو میرے پیغمبر دے دور دے اندر رہنا سے تیرے تے دنیا دی لالچ نے دنیا دی دولت نے اثر ہی کوئی نہیں کیتا ایتھے دنیا تے بندہ چیئرمین بن جائے اللہ دی قسم اینا کو پیسہ کٹھا کر جاندا ہے بہ کے نسلاں دیاں نسلاں کھا جاندیاں نے پر پیسہ کوئی نہیں مکدا حضرت عمر آندے نے تیرے تے دنیا دے کوئی جناب اثر ہی کوئی نہیں کیتا آندے نے او کہتا اللہ دی قسم دنیا تے بھی کا
کامیاب تے آخرت اندر بھی کامیاب ہے. اور بندے جہان ہوتے کریم گمان ہوئے سدا نہیں رہنا اتھے کسے انسان ہوئے. اور دنیا دے لاڑیاں چے کیوں مغرور ہوئے ہو بندہ ہو کے رب دا رب کو دور ہوئے ہو. سوچ ہن تمہیں اپنا نفع نقصان ہوئے بندے جہان اتے کریم گمان. اللہ مینوں تانوں آخر دی تیاری کرن دی توفیق عطا فرمائے. وقت بہت کم ہے تو اس واسطے موضوع جتنا بھی لمبا بیان کیتا جائے وقت ختم ہو سکتا لیکن عنوان نہیں ختم ہو سکتے. لہذا اتنا ہی سبق کافی ہے, اتنا ہی درس کافی ہے کہ اللہ سارے نیک اعمال کرن دی توفیق عطا فرمائے, آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے. آمین یا رب العالمین وما علینا الا البلاغ.